من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم في جنات يتساءلون عن المجرمين ما سلككم في سقر قالوا لم نك من المصلين اللہ پاک دی حمد و ثنا دبا بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام کائنات پوری کائنات دے رہبر رہنما جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے حضرات رب العالمین نے قرآن حکیم دے اندر کئی مرتبہ نماز قائم کرن دا حکم اور آرڈر فرمائے. ایک مرتبہ نہیں، 10 مرتبہ نہیں، 100 مرتبہ نہیں، کئی مرتبہ
کئی مقام تے رب العالمین نے ایمانداراں نو اپنے آپ نو مسلمان اور ایماندار کہلوان والیاں نو میرے رب نے اے فرمایا اے ایمان دا دعویٰ کرنے والو نماز قائم کرو اور زکوٰۃ ادا کرو۔ اے آرڈر ہے شہنشاہاں دے شہنشاہاں دا، اے حکم اور آرڈر پوری کائنات دے خالق دا، پوری کائنات دے مالک دا۔ اسے مالک دا اسی اگر حکم آرڈر مننا گے تے کامیابی ہے، اگر نہیں مننا گے اگنور کران گے تے ناکامی ہی ناکامی ہے۔ یاد رہے جڑا انسان نماز نہیں پڑھدا، جڑا مسلمان نماز قائم نہیں کردا، نبی کائنات صلی اللہ علیہ وسلم نے او دے متعلق فرمایا کہ وہ بندہ اپنے آپ نو مسلمان کہلوان دا حق نہیں رکھدا ہے۔ جڑا بے نمازی ہے، میرے اور آپ دے آقا علیہ السلام نے فرمایا کہ او کلمہ انہیں ظاہری طور تے پڑھیا ہوئے گا لیکن وہ اپنے آپ نو مسلمان کہلوان دا حق رکھدا نہیں رکھدا، کیونکہ نبی پاک علیہ السلام نے فرمایا مسلمان بندے اور مشرک کافر بندے دے درمیان اگر کوئی چیز حائل ہے یا فرق کرنے والی ہے تو صرف وہ نماز ہے، صرف نماز دا فرق ہے۔ مسلمان اور غیر مسلم دے درمیان فرق کرنے والی چیز جڑی آ جاتی ہے وہ صرف نماز ہے۔ تے کئی ایسے نے کہ اپنے آپ نو نمازی بھی کہلواندے نے تے سستیاں بھی کری جا رہے ہیں، کالیاں دے بھی شکار نے، سستی دے بھی شکار نے۔ یاد اے بھی بات نوٹ کر لو کہ جڑا بندہ اپنیاں نمازاں دے اندر جان بجھ کے سستی دا مظاہرہ کردا ہے وہ اپنے آپ نو نمازی نہ کہلوائے کہ میں نمازی ہاں۔ قرآن حکیم نے فرمایا ہے کہ جڑا بندہ نماز پڑھدا ہے لیکن سستی دا مظاہرہ کر کے لیٹ پڑھدا ہے، جڑا نہیں پڑھدا او دے نالوں زیادہ مجرم او ہوئے کہ جڑا اپنی نماز لیٹ کر کے یا سستی دا مظاہرہ کر کے پڑھدا ہے، سب او بڑا مجرم ہے، وہ بڑا سزا دا حقدار ہے کہ جڑا جان بجھ کے نماز اندر سستی دا مظاہرہ کرے۔ اور جڑا بے نمازی ہے اللہ میری توبہ اونا دا جڑا ٹکانا ہوئے گا جہنم ہوئے گا۔ جدو جہنم دا نام اور تذکرہ ہی آ گیا نا، اللہ میری توبہ اللہ جہنم دے عذاب تو محفوظ فرما لے، آمین کہہ دے۔ مسلمان اور غیر مسلم دے درمیان فرق کیڑی چیز کر دی بھائی؟ بولو کیڑی چیز؟ نماز جیدہ اسی فکر نہیں کر دے، اسی آنے آنا وہ کافر نے جی غیر مسلم مسئلے پوچھنا شروع کر دئیے تے اخیر کر جھڑنے ہیں۔ کیا غیر مسلم دے نال بہ کے یہودی نال عیسائی نال یا غیر مسلم نال بہ کے کھانا کھا سکتا ہے؟ او بھائی اگر تو بے نمازی ہے تے تیرے چوندے کوئی فرق رہا گیا؟ کوئی فرق نہیں، کیونکہ میں نبی پاک دا فرمان سنا رہے ہیں، بیان پیغمبر ہے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ آئی اللہ ذوالجلال والاکرام دے قرآن حکیم دے چند ایک مقامات تواڈے سامنے رکھیے تاکہ دعا کرو اللہ سانو سن سنا کے پکا نمازی بنا دے، آمین کہہ دو۔ اللہ سستی دا مظاہرہ کرنے والے نہ بنیے، اللہ پکے سچے صحیح معنی اندر نمازی بنا دے۔ رب العالمین فرماندے نے فرمایا پیارے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم جی پہلے نہ لوگانوں بتلا دیو کہ ہیں تے نمازی ہیں جناب نمازاں پڑھنے والے، لیکن اینا نمازیاں نو دس دیو
اللہ جی کیڑے نمازی؟ فرمایا اے نماز دے پڑھ دے نے لیکن نماز اندر سستی کر دے نے، نماز دے پڑھ دے نے لیکن ٹائم تے نہیں پڑھ دے، نماز دے پڑھ دے نے لیکن لیٹ کر کے پڑھ دے نے، نماز غفلتی جناب پڑھ دے نے ادا کر دے نے۔ وقت تے نہ پڑھن والا بندہ جڑا نماز ٹائم تے وقت تے نہیں پڑھدا، سونے ایسے لوگاں دے متعلق دس دیو، اینو بیان کر دیو تاکہ لوگ سمجھ جان جڑے جان بوجھ کے نماز لیٹ کر دینے، جان بوجھ کے جناب سستی دا مظاہرہ کر دینے۔ میرے اللہ نے فرمایا اے فویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون الذین هم یراؤون ویمنعون الماعون۔ اللہ ذوالجلال والاکرام فرمایا نمازیاں واسطے ہلاکت ہے، نمازیاں واسطے تباہی ہی تباہی ہے۔ اللہ جی گل کی ہے تسی قرآن حکیم اندر کئی مرتبہ فرما چھڈیا ہے کہ نماز قائم کرو، نماز ادا کرو، نمازی بن جاؤ۔ ایتھے فرما رہے ہو کہ نمازیاں واسطے ہلاکت ہے، نمازیاں واسطے تباہی ہے۔ اللہ جی ایک بندہ اٹھ دے ادھی رات دا ٹائم ہے، پچھلی راتی اٹھ کے نماز وضو کر دے، اللہ سونے نماز پڑھ دے اللہ تیری رضا دی خاطر، تے اللہ جی تسی کہہ رہے ہو انہاں نمازیاں واسطے تباہی تے ہلاکت ہے۔ اللہ جی گل کی ہے، وجہ کی ہے؟ فرمایا فویل للمصلین، ہلاکت ہے انہاں نمازیاں لئی، تباہی ہے انہاں نمازیاں لئی۔ فرمایا جڑے لوگ الذین هم عن صلاتهم ساہون، جڑے لوگ اپنی نماز دے اندر سستی دا مظاہرہ کر دینے، جڑے اپنی نمازاں دے اندر غفلت کر دینے، اور جڑے لوگ دکھاوے دی نماز پڑھ دینے، آکھن اے نماز پڑھ دے، لوگ آکھن اے جی نمازی صاحب ہے، لوگ آکھن جی یہ تا 5 وقت دا نمازی ہے، آیا ہے مسیح تے نماز پڑھن لئی اس واسطے کہ لوگ مینوں دیکھ لین تے لوگ میرے بارے گلاں کرن کہ اے تے جناب نمازی ہے، اے تے جناب حاجی صاحب ہے، اے تے ہر وقت جناب اللہ دے گھر اندر ہی وقت گزار دے۔ فرمایا ایسے لوگاں واسطے فویل للمصلین، ہلاکت تباہی تباہی اے ہو جے بد نصیباں واسطے۔ دعا کرو اللہ نماز دی توفیق بھی دے دے تے اپنی رضا واسطے نماز پڑھن دی توفیق دے دے۔ اللہ نمازی بھی پکے بنا دے تے اپنی رضا واسطے بنا دے کہ اسی تیری رضا لی نماز ادا کریے۔ اللہ جی لوگ ناراض ہون، لوگ راضی ہون یا نہ ہون، لوگ نمازی آکن یا نہ آکن، ربا سونے لیکن تیرے کاغذاں دے اندر اسی نمازی ہوئیے، پھر کامیابی تے کامرانی ہے۔ اللہ اکبر اللہ۔ آؤ سونے نماز دے اندر اگر رب نے توفیق دیتی ہے تے پھر جناب سستی دا مظاہرہ نہ کریا کرو۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے گول صحابی آیا اللہ دے نبی جی نماز پڑھنی ہے، نماز اے بھی دسو کہ اللہ ذوالجلال والاکرام کیڑے عمل کرن دی وجہ تو میرا رب راضی ہو جاؤندا ہے، کیڑا ایسا عمل ہے جدی وجہ تو رحمان راضی ہو جائے، عرش والا خدا راضی ہو جائے۔ میرے آقا فرماندے نے الصلاۃ لوقتہا، جیڑا بندہ وقت تے ٹائم نال نماز پڑھ دے او دے تے میرا رب راضی ہو جاندا ہے۔ وقت تے ٹائم تے نماز پڑھن والا
او دے تے اللہ راضی ہو جاندا ہے، رحمان راضی ہو جاندا ہے، اللہ خوش ہو جایا کر دینے۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا فرمانے گرامی، سونیو اگر رب نو راضی کرنا جے تے پھر تسی جناب وقت تے نماز پڑھیا کرو، ٹائم تے نماز دی ادائیگی کریا کرو، اللہ راضی ہو جائے، رحمان خوش ہو جائے۔ آؤ ذرا دھیان کرنا، آئیے ذرا غور کر دے جانا، قرآن دا دوسرا مقام سنیے، اللہ فرماتے نے قد افلح المؤمنون، پہلے تے دسیا نمازی برباد ہو گئے، نمازی ہلاکت دے اندر نے، کیڑے نمازی جڑے نماز دے پڑھ دے نے لیکن لیٹ کر کے پڑھ دے نے، جان بوجھ کے ہی لیٹ کرنے والا ہلاکت دے اندر ہے، تباہی دے اندر ہے۔ ایتھے فرمایا دوسرا بندہ جڑا وقت تے نماز پڑھدا ہے جدوں ٹائم ہو جایا کردا نا نماز دا، میرے پیغمبر علیہ السلام فرماندے نے جدوں جناب سورج ڈھل جائے نا ادوں ظہر دا ٹائم شروع ہو جایا کردا ہے۔ ابتدا اندر نماز دا ٹائم جڑا جناب وقت تے پڑھن والا بندہ ہے او دے تے رب راضی ہو جاندا ہے۔ جدوں جناب عصر دا ٹائم ہوندا ہے نا، عصر دا ٹائم ادوں شروع ہوندا ہے، مثال دے طور تے بندے دا وجود ہے، دھوپے کھڑا ہو گیا ہے، سورج اس سائڈ تے وے، جتنا سایہ جناب جتنا ایدہ قد دے اتنا کو سایہ برابر ہو گیا تے عصر دا ٹائم شروع ہو گیا ہے۔ جدوں ٹائم وقت تے جناب شروع ہو گیا نا عصر دا، فوراً نماز پڑھ لئی، انہیں انج سمجھو وقت تے نماز پڑھی ہے، اول ٹائم تے نماز پڑھی ہے۔ میرے پیغمبر فرماتے نے فرمایا ایسے انسان تے رحمان راضی ہو جاندا ہے، میرا اللہ خوش ہو جایا کردا ہے۔ تے انہاں دے رب نے بھی کیا دیتا، فرمایا قد افلح المؤمنون، قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون۔ فرمایا مومن کامیاب نے، تے مومن کون ہے؟ جڑا بندہ نماز پڑھ دے تے نماز اندر خشوع خضوع پیدا کرے، او بندہ مومن ہے، تے مومن اللہ دے کاغذاں اندر کامیاب ہے۔ جڑا نماز اندر خشوع خضوع پیدا کرے، خشوع خضوع کیا ہے؟ اے خشوع خضوع نہیں، نماز نہیں اتری اللہ اکبر، رفع الیدین بھی صحیح کیتا ہے یا نہیں کیتا، نماز نہیں اتلئی سبحانک اللہم و بحمدک، کدے ادھر ویندا ہے کدے ادھر ویندا ہے کھڑا نماز سے، کدے پکھے گننے شروع کر دیندا ہے، کدے جناب ٹوباں بلب گننے شروع کر دیندا ہے، اینو خشوع خضوع آندے؟ بولو اینو خشوع خضوع آندے؟ اے نا دا نمازی ہے۔ اے دے بارے سننا نبی علیہ الصلوۃ والسلام دی حدیث مبارک، اے کئی نمازی ایسے ویکھے نے، تسی مینوں آکھو نا کہ مولوی صاحب دکھاؤ نمازی ایسے جڑے جناب نماز حالانکہ نظر سجدے والی جگہ تے رکھنی چاہیے، کتنے رکھنی چاہیے؟ تے کئی ایسے نمازی ہیں جنہاں نو اللہ نے توفیق تے دے دیتی نماز پڑھن دی، لیکن وہ بلب گنن آندے نے، پکھے مسجد دے کتنے نے جی، کلین کینج دیئے، کدے ادھر تے کدے ادھر دیکھنا، ہائے ہائے۔ اے دے بارے حدیث مبارکہ یاد آئی، جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ اپنی نماز دے اندر خشوع خضوع پیدا نہیں کردا، ایک تے نماز لیٹ پڑھدا ہے، دوسرے نمبر تے اطمینان تے سکون نال نماز نہیں پڑھدا، رب نال رابطہ نہیں جوڑدا، بلکہ جناب دنیا دے حساب و کتاب اندر مصروف ہو جاندا ہے، ادھروں نماز پڑھدا پیا تے ادھروں دکان دا حساب کردا پیا، ادھروں نماز پڑھدا پیا ادھروں جناب کاروبار دا حساب لگا رہا ہے۔ میرے آقا علیہ السلام فرماتے نے ایسے بد نصیب دے متعلق سن لو، آقا فرمایا جڑا بندہ رکوع ٹھیک نہیں کردا، سجدہ ٹھیک
تفیق نہیں کردا، جلدی جلدی سجدے کردا، جلدی جلدی رکوع کردا، اطمینان تے سکون نال نماز نہیں پڑھدا۔ میرے پیغمبر فرماندے نے ایسے بندے دے متعلق فرمایا ایس بندے دی نماز او دے منہ تے مار دیتی جاندی ہے۔ دوسرے نمبر تے فرمان سنیے، میرے آقا فرماندے نے جڑی نماز اے پڑھدا پیا نا جناب سجے کھبے نظرانے اور کوئی جناب اطمینان سکون نال نہیں پڑھدا، جلدی جلدی رکوع کیتا ہے، جلدی سجدہ کیتا ہے، جویں کان ٹھونگرا ماردا ہے انج نماز پڑھی ہے، با انہیں نماز تو سلام پھیرے ہے تے نماز زبان حال نال بول کے آندی اللہ اینو انج برباد کر جویں اینے مینوں برباد کیتا ہے۔ نماز جیڑی جناب نماز ادا کرنے واسطے جڑا فریضہ ادا کرن لی آیا ہے وہی فریضہ نماز زبان حال نال بول کے آندا ہے، نماز بول کے آندی اللہ سونیا جویں اینے مینوں ذلیل کیتا ہے، مینوں برباد کیتا ہے، اللہ سونیا میں دعا کرنی اینوں انجی برباد کر دے، اینوں ذلیل کر دے جویں اینے ٹھونگراں مار مار کے نماز پڑھی، جلدی جلدی نماز پڑھی ہے، اللہ سونیا اینوں جناب ذلیل کر دے، رسوا کر دے، اور سونیا نماز ہی بندے دی دشمن بن جائے کامیاب ہو سکدا ہے؟ کامیاب نہیں ہو سکدا۔ اوے اے دے نالوں تے نہ ہی پڑھدا وہی مجرم سے تے ٹھیک اے تے نماز نے بد دعا دے دیتی ہے۔ اللہ سونیا ہے تے تیرا فریضہ لیکن انہیں اطمینان سکون نال نہیں ادائیگی کی تھی، میں دعا کرنی ہے انہوں ذلیل کر دے، انہوں برباد کر دے، نانا سونیا التجا کرنا چاہنا درخواست دے وے، اگر رب توفیق دے وے تے اطمینان نال نماز پڑھیا کر، سکون نال نماز پڑھیا کر، او نہ کوئی نماز پڑھ کے فارغ ہوئے تے نماز تیرے منہ تے مار دیتی جائے۔ اللہ اکبر، اللہ نانا سونیا اطمینان نال نماز پڑھیا کر، سکون نال نماز پڑھیا کر۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس بندے دا کوئی جناب دین نال تعلق نہیں جڑا بندہ نماز دا تارک ہوئے، اس بندے دا کوئی جناب دین اسلام نال لگاؤ نہیں کہ جڑا بندہ نماز نہیں پڑھدا وہ بے دین ہو کے مرد ہے، جڑا بندہ نماز نہیں پڑھدا او دا کوئی تعلق نہیں دین اسلام نال، وہ بے ایمان ہو کے دنیا تو جاندا ہے، تے جڑا بے ایمان ہوئے جنت جا سکدا، جنت نہیں جا سکدا۔ اور اگلا مقام قرآن حکیم دا سن لیجئے، میرے آقا فرماندے نے مشرک تے کافر، مسلمان کافر تے مشرک اور مسلمان انہاں دے اندر فرق ہے تو صرف نماز دا فرق ہے۔ اور صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین فرمایا کرتے کہ اللہ دے نبی علیہ السلام نے اور کسے عمل دے متعلق اینا سخت بیان نہیں دیتا جتنا سخت بیان نماز دے متعلق ہے۔ میرے آقا علیہ السلام نے اس بندے دا جناب دین نال تعلق ہی کٹ دیتا ہے، اسلام نال کوئی تعلق نہیں۔ اللہ اکبر، وہ بندہ مشرک ہے جڑا بے نمازی ہے، وہ بندہ غیر مسلم ہے جڑا بے نمازی ہے، وہ دا اسلام نال کوئی تعلق نہیں۔ تے جڑا بندہ جدا تعلق اسلام نال نہیں، جڑا مشرک ہوئے او دا ٹکانہ کی ہے، او دی سزا کی ہے۔ فرمایا انہو من یشرک باللہ فقد حرم اللہ علیہ الجنہ، فرمایا جڑا بندہ مشرک ہے او دے تے رب نے جنت نو حرام کر دیتا ہے۔ جڑا مشرک ہے او دے تے بولو جنت نو حرام کر دیتا ہے۔ ایتھے نوجوان ہے کون ہے جی؟ میں مسلمان ہاں، بابا ہے میں مسلمان ہاں، اور نماز پڑھی فجر دی، مولوی صاحب جاگ ہی نہیں آتی، نیند پوری نہیں ہوندی، راتاں چھوٹیاں نے، نماز بس جاگ ہی نہیں آئی، نماز نہیں پڑھ سکے۔ جڑا بندہ 4 نمازاں پڑھدا ہوئے ایک نہ پڑھدا ہوئے وہ نمازی ہے؟ وہ نمازی ہو سکدا؟ وہ بھی نمازی نہیں۔ جڑا ایک نماز نہ پڑھے وہ نمازی
نہیں جان بوجھ کے نماز دا تارک او دا دین نال کوئی تعلق نہیں۔ اللہ اکبر۔ گھر دے اندر جڑے افراد بے نماز نے، جڑا سربراہ کردہ او دا فرض تے حق بند ہے کہ وہ اپنے گھر والیاں نو نماز دی تلقین اور حکم کردہ رہے کہ نماز پڑھو نماز پڑھو۔ ائمہ اکرام نے دسے ہے کہ انہاں دے بارے کی خیال ہے جڑے نماز نہ پڑھن، بیوی بچے نے نماز نہیں پڑھ دے کی کیتا جائے؟ لا تعلقی کیتی جائے، تعلق ختم کیتا جائے۔ ہائے ہائے، ائمہ اکرام دا قول یاد آیا ہے۔ جناب کئی ائمہ کرام نے جنہاں دے وچ حضرت داؤد سلام اللہ علیہ اور حضرت امام ابو حنیفہ بھی سب کو رحمت اللہ علیہ، کئی ائمہ اکرام دا فتویٰ ہے کہ جناب انہاں نال کی کیتا جائے؟ کیا انہاں نو قتل کر دینا چاہیے یا انہاں نو گھروں کٹ دینا چاہیے؟ کئی ائمہ اکرام نے مشترکہ طور تے فتویٰ دیتا ہے کہ گھر دے افراد نماز نہیں پڑھ دے، منڈا ہے یا جوان ہے یا چھوٹا ہے، جڑا نماز جدے تے فرض ہوئے، عورت ہے یا مرد ہے، جڑا نماز نہ پڑھے تو اڈا حق بند ہے تسی انہاں نو کہندے رہو، تلقین کر دے رہو۔ اگلی گل قتل نہیں کرنا لیکن انہوں قید کر دینا، قیدی بنا دو، قید کر دو، بند کر دیو۔ یہ ائمہ اکرام دا فتویٰ ہے۔ جڑا بے نمازی ہے، جڑا نماز نہیں پڑھتا، وہ عورت ہوئے یا مرد ہوئے، اپنے آپ نو مسلمان کہلوان والے، انہاں تے بولو 5 وقت دی نماز فرض ہے، تے جڑا نہ پڑھے کئی ائمہ اکرام نے فتویٰ دیتا ہے کہ انہاں نو کمرے دے اندر بند کر دیو۔ ہاں قید دے اندر جناب وہ مرد ہے تے مر جائے لیکن انہوں قتل نہیں کرنا، قتل دا اجازت نہیں۔ جڑا بے نماز ہے انہوں قید کر دیو، ادھر قید دے اندر مرد ہے مر جائے، پھر او دے جناب کوئی او دے تے حکم لاگو نہیں ہوئے گا لیکن قتل نہیں کرنا۔ اتھوں تک بھی گل ہوئی ائمہ اکرام سے کیا قتل کر دینا چاہیے؟ نہیں، تھوڑی جی ایتھے لچک ائمہ اکرام نے دیتی کہ قید کر سکتے ہو۔ کی کر سکتے ہو؟ کنوں؟ بولو کنوں؟ آپا تو سارے نمازی ہیں نا ماشاءاللہ، اللہ 5 وقت دا نمازی بنا دے۔ اور جڑا بے نمازی ہو دا دین نال کوئی تعلق نہیں، اپنے آپ نو مسلمان نہ کہلوائے۔ احادیث مبارکہ، ہائے میرے تو آٹے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ایک صحابی رسول نو جناب دسیا اللہ دے نبی جی ایسا عمل دسو جے دی وجہ تو رحمان جنت عطا کر دے وے، جنت دا داخلہ عطا فرما دے وے۔ نبی پاک علیہ السلام فرما دے نے او پروانیا نماز پڑھیا کر، نماز دی ادائیگی کریا کر، اللہ دے نال شرک نہیں کرنا۔ اگر تینوں کٹ دیتا جائے، تیرے ٹکڑے ٹکڑے کر دیتے جان، تینوں جناب جلا دیتا جائے، رب نال شرک نہیں کرنا۔ نماز پڑھنی ہے، نماز دی ادائیگی کرنی ہے۔ اور اگے فرمایا جڑا بندہ نماز پڑھدا ہے تے رب نال شرک نہیں کردا، اللہ ذوالجلال ایسے بندے نو جنت عطا کر دیندے نے۔ اگلی گل سنیا جے، جڑا بندہ بے نمازی ہے، انہیں جناب ایک نماز نہیں پڑھی فجر دی، 4 پڑھیاں نے او بھی بے نماز ہے، جناب عشاء نہیں پڑھی، فجر پڑھ لئی، ظہر عصر مغرب پڑھ لئی ہے، ایک نماز نہیں پڑھی او بھی بے نماز ہے، مغرب نہیں پڑھی تے 4 پڑھیاں بے نماز، عصر نہیں پڑھی باقی پڑھیاں نے او بھی بے نماز، ظہر نہیں پڑھی باقی پڑھیاں بے نماز۔ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے، فرمایا جڑا بندہ بے نمازی ہے رب نال او دا کوئی تعلق نہیں۔ اللہ ذوالجلال فرماندے نے او ساڈے کولو بری ذمہ ہے، ساڈی ذمہ داری دے اندر او انسان نہیں رہ جاندا۔ جڑا بے نمازی ہوئے اللہ دی کوئی ذمہ داری نہیں ہویا کر دی، او بندہ بے دین ہے، او بے ایمان ہے، بے ایمان دا ٹھکانہ جہنم دے اندر ہے۔ سونے نماز بہت بڑا فرض
فریضہ، نماز بڑا فریضہ جے۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام ایک جنگ خندق دا موقع جدوں آیا نا، انج میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دا صحابی ہے، اللہ اکبر، جدا نام ہے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو آندا اے اللہ دے نبی جی سونیا محبوبہ گل سنیا جے، میں بڑا پریشان ہو گیا واں، میں بڑا غم زدہ ہو گیا واں۔ آقا فرماندے نے کی ہویا ہے؟ آندے نے اللہ دے نبی جی اینا کفار قریش نے سانو جناب عصر دی نماز لیٹ کروا دیتی ہے، انہاں نے نماز نہیں پڑھن دیتے، انہاں جناب سانو تنگ کیتا، پریشان کیتا ہے۔ اے جناب نبی دا صحابی انہاں کفار قریش نو برا بلا کہہ رہے ہیں۔ حضرت عمر بن خطاب نے رضی اللہ تعالی عنہ اے انج میرے نبی علیہ السلام کو لا جاندے نے، آندے نے سونیا میں بھی عصر دی نماز نہیں پڑھ سکیا کفار قریش دی وجہ تو، اینا سانو پریشان کر دیتا ہے، نماز دی ادائیگی نہیں کرن دیتے، عصر دی نماز قضا ہو رہی ہے۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماتے نے اے میرے صحابہ اینا کفار قریش نے مینوں بھی پریشان کر دیتا ہے، نماز عصر قضا ہو گئی ہے، انج سورہ غروب ہو رہا ہے۔ میرے پیغمبر علیہ السلام پتہ کی کہہ رہے ہیں، صحابی حضرت عمر رضی اللہ تعالی عنہ کہہ رہے ہیں اللہ انہاں نو برباد کر دے، انہاں نو جناب ذلیل کر دے۔ انہاں نے وسطی یعنی درمیانی نماز جدی بہت زیادہ اہمیت فضیلت شان ہے، وہ نماز تو سانو لیٹ کر دیتا ہے۔ میرے پیغمبر علیہ السلام بھی بڑے پریشان نے۔ ادھر کی ہویا ہے؟ نبی پاک علیہ السلام نے فرمایا آؤ صحابہ دی جماعت وضو کرو نا، انجا لگو کہ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماتے نے مغرب ہو گئی ہے، سورہ غروب ہو گیا ہے، پہلے نبی پاک نے عصر دی نماز پڑھی ہے، پھر جناب مغرب دی نماز پڑھی۔ نبی پاک علیہ السلام نے پتہ کی الفاظ بولے نے جنہ کفار نے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو نماز نہیں پڑھن دیتے، نماز قضا کروائی ہے، نماز لیٹ کروائی ہے۔ میرے پیغمبر فرماتے نے صحابہ ہاتھ چکو جی سونیا چک لے۔ آقا فرماندے نے اللہ سونیا اینا کفار قریش دے پیٹاں دے اندر جہنم دی اگ بھر دے، اینا کفار قریش دے پیٹاں دے اندر اگ بھر دیتی جائے، اللہ اینا ساڑی نماز لیٹ کروا دیتی ہے۔ اگلی گل ہور بھی حدیث پاک دے الفاظ دا ترجمہ، میرے آقا فرماندے نے اللہ سونیا اینا دے جناب قبر بھی تنگ کر دیتی جائے، اینا دیاں قبرانوں تنگ کر دیتا جائے، اینا دے پیٹاں دے اندر جناب آگ بھر دیتی جائے۔ میرے پیغمبر علیہ السلام اونا واسطے اینی جناب بدعائیہ کلمات فرما رہے ہیں کہ جنہ نماز لیٹ کروائی ہے وہ آج دا مسلمان آسان مسجد دے اندر ہوندی ہوئے تے جناب آسان دا جواب نہ دیندہ ہوئے تے نماز بھی نہ پڑھدا ہوئے، دس او دے بارے کی خیال ہے؟ کیا وہ جنت جا سکے گا؟ جنت دے جانا دور دی گل ہے، وہ جناب جنت دی خوشبو بھی نہیں پا سکے گا۔ حضرت شیخ صاحب نے ایک بہت بڑا جملہ دیتا ہے، شیخ صاحب فرماندے نے جڑا بے نمازی ہے او بے سکون ہے، انہوں چین مل سکدا؟ بے نمازی نو چین نہیں مل سکدا، بے نمازی دا جناب رزق تنگ کر دیتا جاندہ ہے۔ سنیا ہوئے گا کئیاں کولوں بے نمازیاں کولوں مولوی جی اسی 3-4 پیو پتر کمانا لے پوری نہیں پہنتی، گل کی ہے او بھائی مسجد دا دروازہ لنگیا ہوئے تے پوری پہ نماز پڑھدا ہوئے، تیری اولاد بے نماز ہے، وڈا پتر بے نماز ہے، بیوی بے نماز ہے، بچے بے نماز نے، آپ بھی بے نماز ہیں، بولو ایسے کارچ رحمت دے برکت آ سکتی نہیں آ سکتی۔ اللہ اللہ نبی پاک علیہ السلام اور سونیوں بے نمازی تے دنیا بھی تنگ ہے تے بولو آخرت بھی تنگ کر دیتی جائے گی، قبر بھی تنگ کر دیتی جائے گی۔ اللہ اکبر۔ نبی پاک علیہ السلام نے صحابہ کرام
رضوان اللہ علیہ مجمعی بیٹھے نے تے نبی پاک علیہ السلام نے فرمایا صحابہ اج جڑا تانوں کوئی خواب آیا ہے تے اپنے اپنے خواب بیان کرو. کی بیان کرو؟ خواب بیان کرو. صحابہ نے اپنے اپنے خواب بیان کیتے تے آقا علیہ السلام فرماندے نے صحابیو ذرا ہن خاموش ہو جاؤ، میں تانوں دسنا وا جڑا مینوں خواب آیا ہے. میں اپنا خواب دسنا وا، تعبیر بھی سنیا جے. آقا جی کیڑا خواب تانوں آیا ہے؟ نبی علیہ السلام فرماندے نے میں رات آرام کر رہا ساں تے ایک آدمی بے نماز ہے، اے بدبخت ہے، اے جناب فوت ہو گیا تے اللہ ذوالجلال نے ایسے بندے بدبخت فرشتیاں دی ڈیوٹی لگا دیتی ہے، انج انہوں لٹا لیندے نے تے بھاری پتھر چک کے او دے سر تے مار دینے پہ. سزا دیتی جا رہی ہے کون؟ بے نمازی نو، جڑا نماز نہیں سی پڑھدا. تے آقا فرماندے نے اے بے ایمان تے بے نمازی اے دے تے جناب پتھر برسائے جاندے نے، اے دے سر دا ٹکڑے ہو جاندے نے، پھر جناب انہوں بندہ بنا لیا جاندہ ہے، جان اے دے جسم دے اندر ہے تے پھر اے ہوئی سزا دیتی جا رہی ہے. سونے نبی آئے کون ہے؟ فرمایا اے بے نمازی ہے، اے او بدبخت انسان ہے جڑا نماز دے اندر سستی دا مظاہرہ کردا ہے. کدے پڑھ لئی تے لیٹ پڑھی ہے تے نہیں تے پڑھدا ہی نہیں سی. اے اس بندے نو سزا دیتی جا رہی ہے. اللہ اکبر. اللہ نانا سونے نمازی بن جا، اللہ کے چکن والا بن جا، اللہ کے سجدہ ریز ہون والا بن جا. میرے پیغمبر علیہ السلام فرما رہے ہیں، آقا علیہ السلام فرما دے اے بد نصیب بندہ بے نمازی ہے کہ جے دے جناب جدو روح نکل دیئے تے اے دے جناب روح باہر ہی نہیں آندی، حلق تے اٹک جاندی ہے، نہ اندر نہ باہر ہے. اے او بد نصیب ہے کہ جڑا بے نمازی ہے، اے او بدبخت ہے جڑا بے نمازی ہے. اذان سن دے تے جواب نہیں دیندا، اذان سن دے تے مسیتے نہیں آوندا، اذان سن دے لیکن جناب انہوں ٹائم ہی نہیں ملدا کہ اللہ دے گھر اندر آ جائیے. اے او بد نصیب ہے. اللہ فرماندے نے فلا صدق ولا صلی، بے نمازی دی روح انج حلق تے لیا کے اٹکا دیتی جائے گی. اے جناب اے دے عزیز و اقارب ویکھن گے، اینی جناب مردہ نہیں پیا نہ جیوندا پیا ہے. اے دے جناب چاچے مامے دیکھن گے، اے دا شریکہ دیکھے گا جناب کی ہو گیا ہے، اے دی روح نہیں نکل دی پئی. اور خدا را اللہ والے ہو نمازی بن جاؤ اگر تسی گھر دے اندر رحمتاں چاندے ہو، اور نمازی بن جاؤ اگر برکتاں چاندے ہو، اگر چاندے ہو کہ اللہ رزق دے دے، اگر چاندے ہو کہ اللہ اولاد دے دے، اگر چاندے ہو کہ اللہ صحت دے دے، اگر چاندے ہو کہ اللہ رحمتاں دے مین پا دے وے، پھر آؤ رب دے گھراں ول رخ کر لیجئے، آؤ اللہ دے دربار تے آ جاؤ. اللہ ذوالجلال رحمتاں فرما چھڑے گا، اللہ ذوالجلال برکتاں دے نزول فرما دے وے گا. اوے فلا صدق ولا صلی ولکن کذب وتولی. ایسے بد نصیب نو سزا دیتی جائے گی، اجے مریا نہیں تے ایدی سزا پہلے ہی شروع ہو گئی ہے. مریا نہیں، سزا پہلے ہی شروع ہو گئی. اللہ اکبر. خدا را اللہ واسطے رب نو یاد کرنا شروع کر دے، اور کتے معاشرہ خوشگوار بن جائے. اور نمازی بن جا کتے معاشرے اندر رونقاں آ جان. اور نمازی بن جا کتے گھر دے اندر رحمتاں نازل ہو جان. نمازی بن جا کتے رحمتاں دے نزول تے برکتاں دے نزول ہو جان. اللہ اکبر. اللہ نہیں تے سونیا میں ایک پیار دی دعوت دینا چاہنا وا. بندے آ تو یاد کر اللہ بے نیاز دی، بندے آ تو یاد کر اللہ بے نیاز دی. حشر نو پوچھ پہلا ہوے گی نماز دی. حشر نو پہلے پوچھ کی دی ہوئے گی؟
نبی علیہ السلام نے فرمایا سب تو پہلا حساب نماز دے متعلق پوچھا جائے گا، نماز دے متعلق نماز پڑھی سی کہ نہیں۔ اس پیپر چو اگر بندہ جڑا کامیاب ہو گیا ہے باقی پیپران چو بھی بولو کامیاب، اگر پہلے پیپر چو امتحان چو ناکام ہو گیا تے باقی بھی پیپر ناکام، جدوں پیپران چو ناکام ہو گیا پھر جنت ملے گی یا جہنم؟ جہنم۔ اللہ میری توبہ، اللہ جہنم دی آگ تو محفوظ فرما لے، اللہ اپنے عذابہ تو محفوظ فرما لے۔ بندے آ تو یاد کر اللہ بے نیاز دی، حشر نو پوچھ پہلا ہووے گی نماز دی، اوے اوتے اب سارے آندے عملان نو تول دا، ایک دن اڑ جانا پنچھی جیڑا تیرے وچ بول دا، فرق نماز دا اے کافر مسلمان وچ، فرق نماز دا اے کافر مسلمان وچ، کون ہے تو دس مینو پاکے منہ گریبان وچ، جیڑا بے نمازی ہے ذرا گریبان اندر منہ پا کے چانکے تے غور کر کے دسے نا، اور تو کون ہے؟ نماز نہیں پڑھدا دس گا تو ہے کی چیز تے کون ہے؟ او ہوئی گل، اوے فرق نماز دا اے کافر مسلمان وچ، کون ہے تو دس مینو پا کے منہ گریبان وچ، اوے کھل جان گے سارے جڑے کول نے تو کول دا، اوے دس مینو اج کا دا بنیا ہویا مسلمان تو، نہ پڑھنا ہے نماز نہ پڑھنا ہے قرآن تو، نہ پڑھنا ہے نماز تو نہ پڑھنا ہے قرآن تو ہر دی خیانت کردا، بولی حق دا دے نہیں بولدا، اوے تو ہر دی خیانت کردا، بولی حق دی نہیں بولدا، اڑ جانا ہے پنچھی جیڑا تیرے وچ بولدا، جنتی جنت دے اندر جہنمی جہنم دے اندر، اینا تو پوچھا جائے گا جنتی فی جناتی یتساءلون عن المجرمین، اوے چودھری صاحب تسی تے بڑے چودھری سو دنیا دے، اور تسی تے خان صاحب سو، اور تسی تے مالدار سو، تسی تے مربے تے زمینہ والے سو، تسی تے گڈیاں والے سو، تسی تے پلاٹاں والے سو، تو اڈی تے دنیا دے اندر بڑی عزت تے بڑا وقار سی، آج کیے تسی عذاب دے اندر مبتلا ہو، گل کیے تسی جہنم دے اندر سڑ دے پے ہو، اسی ماڑے سا غریب سا، اللہ نے جنت دیتی ہے، تسی کیوں جہنم اندر؟ اوناک نکالو لم نکو من المصلین، ایک کوئی جواب کہ اسی کی نہیں پڑھ دے سن، نماز نہیں سی پڑھ دے۔ ہاں دنیا اندر بڑی عزت سی، لوگ کرتے سن عزت، لوگ سانو چودھری صاحب آندے سن، لوگ سانو خان صاحب کہندے سن، لوگ آندے سن اے رانا صاحب ہے، لوگ آندے سن اے راجپوت صاحب ہے، تو ایتھے کی راجپوتی بھی کدھر گئی، جناب چودھر پنا بھی کدھر گیا، ایتھے خان پنا بھی کدھر گیا، گل کی ہے اے جناب ترلے کرنگے چیخو پکار کرنگے، اللہ ایک دفعہ سانو زندگی دے دے، اسی دنیا تے جا کے تیرے گھر اندر سجدے اندر ہی پیر ہوانگے، تے پھر مولت ملنی، جڑا چلا جاندہ دوبارہ آیا کردہ نہیں آیا کردہ۔ او بھائیو دو ٹوک بات ہے، بندہ او ہوئیے جڑا نمازی ہے، عورت او ہوئیے جڑی 5 وقت دی نمازن ہوئے، اے حدیث ضرور نال بات کیتی ہے، انسان ہے نمازی ہے، اگر نمازی نہیں وہ انسان نہیں۔ اللہ ذوالجلال کو دعا ہے جو سنے جو سنایا اللہ عمل دی توفیق نصیب فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔